تسیں ماشاءاللہ تہاڈی ہمت اے، تسیں دوویں ٹیکے لوا لئے۔ ہاں، بالکل۔ ٹھیک اے نا؟ تے میں یقین کرو، پہلا ٹیکا لوایا، میریاں تے اکھاں باہر آ گئیاں۔ اس کو ٹیکہ یقیناً کسی پٹھان نے لگایا۔ نہیں۔ السلام علیکم، میں تہاڈا اپنا فنکار حسنین کمال، یعنی کہ جیدا آ۔ ایہہ تہانوں پتہ، تہاڈے نال، تہاڈیاں محبتاں دے نال ای جیدا آ، اونج اوہنے کی لینا وا۔ اصل چ زی ڈرامہ جیہڑا چینل اے، ایہدے واسطے اسیں بڑی سٹرگل کر رہے آں اور تہاڈی محبت دے اسیں انتظار چ آں مزید کہ تسیں ساڈے نال لو کر رہے او، تہاڈی محبت پیار اے۔ اور اج تہاڈے واسطے اسیں اک ایسے لیٹسٹ اور لیجنڈ اور میرے کول پتہ نہیں کی کی الفاظ نہیں آ رہے، کیونکہ انگلش مشکل ہوندی اے نا، تہانوں پتہ ای اے فیر۔ بڑے اچھے سپر ڈوپر سٹار آ ساڈے نال موجود نیں، جنہاں نے پاکستان دا نام روشن کیتا اے سوشل میڈیا تے وی۔ پتہ نہیں کنے لکھ توں اپر تے پتہ نہیں کی کی اوہناں the system, fan فالوئزم، اور بڑے اچھے پرفارمر، بڑے اچھے سپر ڈوپر ڈانسر نیں اور پرفارم کردے نیں، اپنی محنت کردے نیں اور اپنی محنت دے نال ای اوہناں نے اپنا نام اور مقام پیدا کیتا اے۔ تے تہانوں ملاواں گے اوہناں دے نال، جانا نہیں، 1 سیکنڈ ایتھے ای رہنا کیونکہ اوہ ساڈے نال ای نیں۔ اوکے، تو لے ناظرین، اسیں ہن ملاقات کردے آں ستارہ بیگ، جیہڑے ساڈے بڑے اچھے سٹار نیں۔ جی ستارہ جی، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ سر، کیسے ہیں؟ جی الحمدللہ۔ جی ماشاءاللہ۔ او ماشاءاللہ۔ یہ ٹھیک ہے۔ انٹرویو کرانا کہ نہیں؟ ٹھیک ہے، انٹرویو۔ یہ صحیح جائے گا تو پھر انٹرویو۔ نہیں، ٹھیک ہے، اب آپ ہنسی مسکراتی اچھی لگتی ہیں، یہ تو آپ کو پتہ ہے۔ اس کا نام ہی اتنا خوبصورت ہے حسنین کا، تو پھر میں کہتی ہوں محبت ہے ہماری۔ یس، کیوں نہیں، اس میں کوئی شک بھی نہیں۔ آپ بھی بڑے اچھے ہیں، خوبصورت ہیں، تو ٹھیک ہیں آپ؟ جی الحمدللہ۔ آپ نے نہیں ٹھیک ہونا تو کنے ہونا؟ ہاں جی، ٹھیک ہوں۔ بس وہ کچھ کرونا کی وجہ سے بڑی احتیاط تھی، کیئر تھی، تھیٹر کے معاملات۔ تو کیئر کرنی چاہیے اپنی بھی اور باقی آنے والے فینس کی بھی، سب کی کیئر کر رہے تھے۔ سینیٹائزر یوز کرنا چاہیے اپنے لیے بھی اور جو آ رہا ہے اسے بھی۔ ماسک لگانا چاہیے اور یہ سب فینس ہمارے ساتھ اگر تعاون کریں گے، کمپرومائز کریں گے تو ہم لوگ کام کر سکتے ہیں۔ تو کرونا میں کیسا رہا ویسے آپ کا وہ؟ کچھ نہیں، بس انجیکشن لگوا لیے، ویکسینیشن ہو گئی ہے، بس یہی کیئر تھی۔ ہاں، یہ ضروری ہے انجیکشن سے۔ تو آپ ویسے ڈر تو نہیں لگا آپ کو؟ جی، مطلب ڈر کیا مطلب؟ نہیں، وہ ٹیکہ، یعنی کہ ٹیکہ، ہاں، ٹیکہ، نہیں نہیں، بالکل نہیں۔ ویسے تہانوں تے ویسے ہی میں آپ کو پتہ دلیر ہوں۔ سوہنے ہو، پیارے ہو، ہاں جی، ہاں جی۔ بہادر ہو، تہانوں تے ڈبل سرنج والا لگا ہونا یا سنگل؟ کیوں، میں انسان نہیں ہوں؟ ڈبل سرنج والا؟ نہیں، ٹھیک ہے ویسے۔ بعض آج فیصل آبادی جیتے ہمارے لاہور والوں سے۔ ستارہ جی، تہانوں انجیکشن پہلا ٹیکہ لگا اے، ہاں جی۔ اودوں فیلنگ کی سی تہاڈی؟ یعنی کہ وہ جو فرسٹ ٹائم۔ بچے نہیں کرتے؟ کچھ نہیں فیل کرنے کی بات ہے۔ انجیکشن جب لگتا ہے تو فرسٹ ٹائم لائٹ سا پین ہوتا ہے، اکثر ہو جاتا ہے کہ ٹیمپریچر ہو جاتا ہے، جو لوگ نہیں اس کو برداشت کرتے۔ یعنی کہ تہانوں پین ہوئی؟ تہانوں وی؟ تہانوں وی کہ مطلب سب کو انجیکشن لگے تو کیا ہم انسان نہیں؟ ماشاءاللہ، تہاڈا سنیا نا کہ تسیں دلیر ہو، بہادر ہو۔ دلیر ہوں تو اس کا مطلب کہ سوئیاں کھائی جاؤں میں؟ اچھا، انجیکشن تہانوں لگا اے تے ذرا وی نہیں اوہنوں ملیا ملیا کہ نہیں؟ مطلب ظاہری بات ہے، کیئر کی ہے، کہہ تو رہی ہوں، بخار بھی ہوا ہلکا سا۔ دوجا فوری لوا لیا سی یا؟ نہیں نہیں، اس کی ٹائمنگ ہوتی ہے، کوڈ آتا ہے۔ ہاں جی۔ دوجے دی تے ٹائمنگ بڑی ہے۔ ہاں جی۔ یعنی کہ 35، 40۔ تو گندی باتیں۔ او سر، میری گل سنو، یہ 35، 40 دن کے بعد دوسری لگتی ہے نا، تو کتنی ٹائمنگ ہے؟ وقفہ آ گیا نا بیچ میں؟ جی، وقفہ۔ یہ میں بات کر رہا ہوں نا۔ تو وہ کیسا فیل ہوا آپ کو؟ جو آپ کوئی، اگر کوئی اور بھی بات کر رہے ہیں تو میں ان باتوں کی طرف جاتی نہیں ہوں۔ ہاں، کیونکہ آپ اچھے مائنڈ کی ہو۔ ہاں جی۔ اور میں اچھا گفتگو کرنے والا ہوں۔ ہاں جی، وہ فیصل آباد کے ہیں نا، وہ اچھی گفتگو چل رہی ہے۔ ٹھیک ہو گیا۔ نا ویسے دوسرا جب وہ انجیکشن لگا ہے۔ آل ورلڈ میں فیصل آبادی مشہور ہے، آپ جانتے ہیں۔ ہاں جی، دوسرا بھی ٹیکہ ہی اچھا لگا تھا، الحمدللہ۔ اوکے۔ ہاں جی، ادھر ہی لگا تھا، ادھر۔ اکو ہی بانہہ تے؟ ہاں۔ تے دوجی تے کیوں نہیں لوایا؟ دوسری پہ بھی لگا تھا۔ اچھا۔ ہاں۔ نہیں، تسیں گل سنو، تسیں ہس رہے ہو۔ ٹیکے کی جان نہیں چھوڑ سکتے ہم۔ میں نے ٹیکے دی پتہ گل کی اے، پتہ نہیں کنے کنے نہیں لوایا، شاید سانوں ویکھ کے اوہدے کسے اک بندے دے ذہن چ آئی ہووے کہ یار انجیکشن، ویکسینیشن ضروری اے تے اوہ وی لوا لوے۔ لگوا رہے ہیں سب، جنہوں نے لگوانا انہوں نے لگوانا ہی لگوانا ہے نا۔ تسیں ذرا حوصلہ دیو نا کہ میں ٹیکے لوا لیا تے تسیں کیوں نہیں لوا رہے؟ تو میں نے کبھی کسی کو لگایا تو نہیں نا، میں نے لگوایا۔ تسیں ٹیکہ نہیں لایا کسے نوں؟ میں نے کبھی کسی کو نہیں لگایا ٹیکے۔ وہ دیکھیں، یہ آپ بتا سکتے ہیں، میں نے کبھی کسی کو ٹیکہ تہانوں دو لگے۔ نہیں، نہیں۔ جان تے بن گئی۔ نہیں، نہیں، اگر کسی کو ٹیکہ لگوایا ہو تو آپ دیکھیں، آپ نے ابھی کیا کہا کہ ہم خوشی سے آپ کو بلانا چاہتے ہیں، آپ کے بڑے چرچے ہیں۔ یس۔ ٹھیک ہے، تو وہ اب آپ بتائیں کہ کیا چرچے ہیں میرے، آپ نے کیوں بلایا؟ تو آپ نے کہاں سے لگوایا ٹیکہ فرسٹ؟ کہاں سے، فیصل آباد سے یا لاہور سے؟ نہیں، نہیں، گجرات سے لگوایا۔ ٹیکہ جو جی، ہم ایکچولی وہاں پہ گئے ہوئے تھے شادی پہ، تو پھر کچھ وہ شادی ہال میں جانا تھا، ان کی کچھ رولز تھے۔ کتنا تھا لیکوئڈ، کتنا تھا ٹیکے میں؟ ٹھیک، وہ جو ہوتا ہے۔ ٹیکے کی جان چھوڑ دی۔ یہ لیکوئڈ کا میں حساب کروں گا؟ انہوں نے سرنج لانی، لگانے کی بات کی ہے انہوں نے۔ ایک ہوتا ہے نا ٹیکہ فل بھر کے لگاتے ہیں۔ ایک ہوتا ہے تھوڑا سا وہ جو ہوتا ہے وہ۔ اس ٹائم تو بس یہ لگ جے، لگ جے۔ لگ جے، لگ جے۔ اچھا، تے دوسری واری؟ دوسری باری پھر صبر کر لیا، پھر میں نے کہا بسم اللہ۔ دوسری واری فیر اوہ بندہ ظاہری بندہ حوصلہ کر ہی لیندا کہ جدوں پہلے لوا لیا تے فیر دوجا وی لوا لیا۔ میں اللہ توبہ کر کے لگوا لی، گندی بات ہے، گندی بات ہے۔ گندی نہیں، یا آپ ادھر جا رہی ہو، کیونکہ فیصل آباد آپ بار بار ڈسکس کر رہی ہو نا، آپ کے ذہن میں وہ جگتیں پھنسی ہوئی۔ تسی ماشاءاللہ تہاڈی ہمت ہے، تسی دوویں ٹیکے لوا لئے۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے نا؟ تے میں یقین کرو، پہلا ٹیکا لوایا، میریاں تے اکھاں باہر آ گئیاں۔ اس کو ٹیکہ یقیناً کسی پٹھان نے لگایا۔ نہیں، واہ جی واہ۔ کہن دا مقصد ہے، پٹھان نہیں لایا میڈم، ڈاکٹر نے لایا۔ تے ڈاکٹر پٹھان بھی ہو سکدا ہے۔ گڈ۔ جگتاں آ رہیاں نیں۔ نہیں، جگتاں نہیں۔ یہ جو کہہ رہا میری آنکھیں باہر آ گئی، تو میں نے اس لیے کہا۔ یعنی کہ میری بانہہ اتنی بھاری ہو گئی کہ ڈاکٹر نے ٹیکہ لگایا کدھر تھا؟ ایتھے۔ ایتھے؟ ہاں۔ اگر ایتھے لایا ہوندا تے پٹھان ہی ہونا سی۔ پٹھان، تسی ہن میری گل نوں دہرا رہے ہو۔ جے میں ٹیکے تے جان نہیں چھڈنی، تسی پٹھان تے نہیں چھڈنے۔ نہیں، اوکے، اوکے۔ ہاں، میں اصل چ چاہ رہیا تہاڈے نال گلاں کرنا۔ جی، کریں، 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 الحمدللہ۔ جی، بالکل۔ اچھا، میں تہانوں کہہ رہیا ویسے ستارہ جی، جو تسی ویکسینیشن کرا لئی۔ جی۔ تے اوہ جیہڑا سینی ٹائزر تسی شروع توں یوز کیتا یا اس توں بعد کیتا یا اس توں بعد چھڈ تا؟ جیہڑا اوہ لیکوئڈ ہوندا، قطرے قطرے ہوندے۔ نہیں، جب وہ ویکسین کروا لی تو ابھی کیا ضرورت ہے؟ پہلے کیتا سی سینیٹائزر؟ ماسک یوز کرتے ہیں ہم لوگ، کہیں آتے جاتے ہیں، کیئر کرتے ہیں، کیونکہ پتہ نہیں سامنے والوں نے کروائی ہے کہ نہیں، اپنی کیئر خود بھی کرنی۔ میں تے، تسی لاندے ہو ماسک؟ ہاں جی، الحمدللہ۔ کتھے؟ منہ پہ۔ منہ پہ لگاتے ہیں، اور کہاں لگاتے ہیں؟ یعنی کہ فیصل آباد جدوں آندے ہو یا فیصل آباد توں جاندے ہو، گڈی چ بہہ کے گڈی چ اترن لگا تے کتے شاپنگ سینٹر چ کتھے لاندے ہو؟ ہر جگہ پہ لگایا جاتا ہے، شاپنگ مال میں لگاتے ہیں، فیصل آباد شو پہ جانے وقت، گھر سے باہر نکلتے وقت، کسی فیملی میں بھی جائیں تو۔ ماسک تے تہاڈے کافی وڈا ہوندا ہونا۔ ہاں جی، ماسک وڈا کی، ایک ہی سائز ہے سارے، ساروں کو ایک ہی سائز کا رکھا ہے، دیکھو۔ اسی بچیاں نوں سکول بھیجدے آں، اوہناں واسطے چھوٹا بنیا۔ اچھا، میں نے ابھی تک چھوٹا نہیں دیکھا کیونکہ ہمارے سارے بڑے ہیں۔ چھوٹا تسی دیکھ سکدے ہی نہیں۔ ماشاءاللہ، ہاں، تہاڈی صحت اینی آ، تسی ظاہر بات تہاڈے جدوں بیبی ہون گے، تسی فیر ہی چھوٹے ماسک دیکھو گے نا، جو سکول جان گے لا کے۔ جی، جی، بالکل۔ کی خیال؟ ٹھیک ہے۔ جدوں وی دیکھیا جی، فی الحال تسی وڈے ہی دیکھے ہونے نیں۔ جو آپ کہہ رہے ہیں۔ کیونکہ مارکیٹ چ جدوں وی آیا، اوہ بیسک پہلے وڈیاں the size آیا۔ نہیں، میں نے بڑا دیکھا ہی نہیں۔ میں نے تو بالکل جتنا سائز آیا ماسک کا، میں نے وہی ماسک دیکھا۔ میں بھی ماسک کی بات کر رہا ہوں۔ جی۔ کیونکہ اوہ شروعات بچیاں دی بعد چ ہوئی۔ چلیں، اب اس کو چھوڑ دیں۔ اور اخلاق بڑا اچھا ہے۔ جی، الحمدللہ۔ تسی خود بڑے اچھے ہو۔ جی، جی، جی۔ اور توں اللہ جنت نصیب کرے قسمت بیگ صاحبہ۔ جی، جی، اوہناں دی تسی بھین ہو۔ تے اوہ وی بڑے اچھے آرٹسٹ سیگے، اوہ وی بڑے اچھے پرفارمر سیگے، بڑے اچھے انسان سی، جی۔ خوش اخلاق۔ اور جنہاں دا تسی ایہہ انٹرویو اسی کر رہے ہاں تہاڈا زی ڈرامہ دے حوالے نال۔ جی، جی، بالکل۔ ذیشان صاحب ڈائریکٹر، بیسک اوہناں نوں وی آرٹسٹ بنان دے وچ اوہناں دا پورا ہتھ سی۔ بالکل جی۔ گائیڈ کرنا، دیکھیے، سمجھانا۔ قسمت آپی کے ساتھ میں جب آتی رہی ہوں، جب انہوں نے ڈرامے کیے ہیں، انہوں نے بڑی محنت کی۔ پیچھے جو ذیشان سر ہیں، انہوں نے پوری اس کے ساتھ سپورٹ کی، فیور کی اور اسے کام سکھایا، کام بتایا۔ ہم نے فیصل آباد میں جب پاؤں رکھا، ہم نے دیکھا ہی ذیشان سر کو ہے، جن کا یہ چینل ہے۔ جی، جی۔ تو اللہ تعالیٰ انہیں زندگی تندرستی دے، اللہ انہیں سلامت رکھے۔ آمین۔ ایک فن بھی کسی کو سکھانا، کسی کو کام سکھانا بھی نیکی ہوتی ہے۔ صحیح بات۔ کسی کو یاد کرانا، کسی کو اچھے برے کا بتانا۔ انہوں نے قسمت آپی کو سمجھایا، ولگیرٹی نہیں کرنی، برا کام نہیں کرنا، ہاں۔ اچھے طریقے سے آپ نے انٹرٹین کرنا ہے، آپ بیوٹیفل ہیں، آپ کے پاس ہائٹ ہے، سب کچھ ہے۔ جو بیک سے جو کسی کو سبق دیتا ہے، آگے جا کے وہی شاگرد نے کرنا ہوتا ہے۔ تو جس طرح ذیشان سر نے، جن کا یہ چینل ہے، اللہ تعالیٰ انہیں سلامت رکھے، بہت کامیابی دے۔ آمین۔ اور آج مجھے انہوں نے اس انٹرویو کے لیے بلایا۔ ہاں جی۔ انٹرویو کے لیے، ہاں۔ ہاں جی، انٹرویو کے لیے بلایا اور ان کی میں شکر گزار ہوں، thank you so مچ کہ وہ مجھے اتنا پیار کرتے ہیں۔ انہوں نے مجھے ایک بات کی، انہوں نے کہا کہ دیکھو ستارہ، تم میں ہمیں قسمت نظر آتی ہے اور ایسے لگتا ہے کہ ہم قسمت کے پاس بیٹھے ہیں۔ قسمت بیگ بولیں پورا، قسمت، اوہ اپنی نا سدھی کرن لگ پین تہاڈے نال کہ مجھے قسمت نظر آتی ہے آپ میں سے، میری قسمت گڈ لک ہو جائے گی۔ قسمت بیگ کہیں پورا نام۔ کیا نظر آتی ہے؟ آپ میں ستارہ مجھے قسمت بیگ کی جھلک نظر آتی ہے۔ آپ ہو بہو فیس وائز، اخلاق وائز اپنی بہن جیسی ہیں، تو آپ میں ہم اب قسمت کو دیکھتے ہیں، آپ سے سب پیار کرتے ہیں۔ تو ان کے ساتھ یہ سن کے ان کی باتیں بڑا اچھا لگا۔ دل کو تکلیف بھی ہوتی ہے، لیکن دل کو خوشی بھی بہت ہوتی ہے کہ میں ان سب لوگوں کے ساتھ ہوں جو قسمت آپی کو پیار کرتے تھے، جن کے ساتھ قسمت آپی کام کرتی رہیں۔ اسی طرح لگتا ہے جیسے کہ ان سب کو ایسا لگتا ہے حسنین کو، ذیشان سر کو، راشد کمال، تسنیم عباس، سونم، جتنے بھی سب ہیں یہاں پہ، شیخ ضیاء صاحب جو اونر ہیں منروا کے، جی، جی۔ رانا شانی، رانا شہباز، رانا عباس، اللہ ان کے ابو کو جنتوں میں گھر دے، رانا اسلم صاحب جو، ہاں جی، چاچا اسلم صاحب جو بہت اچھے انسان تھے۔ تو بس انہوں نے کہا کہ ہمارا جو ہے قسمت کی بڑی یاد آ جائے گی، آپ سے انٹرویو کرنا ہے، اداس بھی ہو جائیں گے، لیکن اب اللہ کا نظام ہے، اللہ تعالیٰ کو بھی وہ بہت پسند تھی، اللہ کا مال ہے، چلی گئی۔ تو ابھی ہم اس طرف چلے جائیں گے تو پھر دل اداس ہوتے جائیں گے، تو ابھی ہم حسنین کی طرف واپس آ جاتے ہیں۔ تو پلیز آپ ذیشان سر جو ہیں، ان کے چینل کو آپ نے سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے۔ اور یہ کوئی بناوٹی یا دکھاوی باتیں نہیں ہیں۔ یہ آپ کی ستارہ کہہ رہی ہے، وہ قسمت بیگ کی چھوٹی سسٹر کہہ رہی ہے۔ یہ 110% بالکل شیور اور سچ بات ہے کہ قسمت آپی کو بنانے والے، ساتھ لے کے چلنے والے ذیشان سر ہیں، جو یہاں کے بہت اچھے ڈائریکٹر ہیں، رائٹر ہیں، سب کچھ فیس کرتے ہیں، تھیٹروں کے اونروں کے ساتھ فرینڈز کی طرح ہیں اور ایکٹروں سے محبت کرتے ہیں، کبھی نہیں غصہ، کبھی نہیں ڈانٹا، کچھ بھی نہیں، دوستانہ ماحول ہے، کوئی ایسی ہم نے ان میں بات نہیں دیکھی۔ سوری ٹو سے، ایک کوالٹی ہے، جی۔ ہر بندے میں اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی رکھی ہوتی ہے۔ جی، جی۔ ذیشان صاحب جیہڑے ساڈے ڈائریکٹر نیں، اوہ لڑائی جھگڑا تہانوں پتہ گھراں چ وی ہوندا، تے فیر فیلڈ، جی، جی۔ اور بڑی ٹف فیلڈ ہے شوبز لائن۔ جی، جی۔ مگر جنی مرضی وی لڑائی جھگڑا نا تہاڈے نال، میرے نال، کسے نال وی، مگر جدوں اپنی ڈائریکشن چ آندے نیں، کریکٹرائزیشن جدوں ہوندی ہے کہ کنے کی کرنا، کنے کی نہیں کرنا، جی، جی۔ اوہدے وچ اوہ اپنے آپ نوں فیر اونج دا ہی کر لیندے نیں، نیوٹرل۔ جی۔ ایہی اوہناں دی بیسک کامیابی آ اور ایہی اوہناں دے ووٹ نیں جیہڑے اوہناں دی ہمدردی نوں، اوہناں نوں لے کے ترے ہوئے۔ بالکل ایسے ہی ہے۔ کی خیال؟ ڈرامہ جب، بالکل ٹھیک کہہ رہے ہیں آپ، یہ جب ڈرامہ اتنے سب لوگ دیکھیں گے، سنیں گے، جب ڈرامہ سٹارٹ نہیں ہوتا تو ہم سر کے ساتھ اس طرح ہی ہوتے ہیں، ذیشان سر کے ساتھ، کہ جس طرح ہم فرینڈز ہیں، فیملی ہیں، جیسے مرضی شور شرابہ کریں۔ جیسے ہی ڈرامے کا ترانہ چل جانا، سب سٹل ہو جاتے ہیں اپنے کام پہ، ایکٹیو ہو جاتے ہیں۔ سر نے سب کی انٹری پہ ٹائمنگ سے، اپنے ٹف طریقے سے ہارڈ ورک کرنا ہے، سب کو چٹکیوں پہ کہنا ہے، فٹافٹ جلدی جلدی اپنے اپنے رول کرو، بالکل سٹل اینڈ سٹینڈ کھڑے ہو جاؤ سب۔ تو میں دیکھتی ہوں کہ بڑا یہ ٹف کام ہے، 2 گھنٹے میں اتنی زیادہ ٹیم کو مینج کرنا، آڈینس اور رسپانس بھی سب کچھ دیکھنا کہ اچھا آنا چاہیے ہر چیز۔ میں کہتی ہوں کہ بہت اچھا کرتے ہیں اور اللہ تعالیٰ انہیں سلامت رکھے۔ جتنی دعا کرو اور ستارہ جی، سوری، آپ نے دیکھا ہوگا کہ جب قسمت جی، اللہ جنت نصیب کرے، آمین، کہ ہم اکٹھے کام کرتے تھے، تب آپ تو نہیں کرتے تھے نا؟ جی، جی، جی۔ تب میں کیا تھا، یعنی کہ بالکل پراپر سٹرگل میں تھا۔ جی، جی۔ پتہ ہی نہیں تھا۔ جی، جی، جی۔ آج جو میرا ایک کنٹینیوٹی ہے، یعنی کہ وہ جیدا ہے جو میں کہہ رہا ہوں، وہ بھی ذیشان صاحب کے ہی سکرپٹ کا رول ہے، جیدا تماش بین۔ ٹھیک ہے۔ وہ ایسا کلک ہوا، ایسا کلک ہوا ہے کہ وہ اللہ تعالیٰ نے وہ بہت ساری بہتری وہ میرے کام میں، نام میں، ہر چیز میں آ گئی۔ تو میں کیوں نہ پھر ان کے لیے دعا گو ہوں کہ جنہوں نے فیور کی، سپورٹ کی مجھے۔ یہی بندے میں کوالٹی ہونی چاہیے ایز اے انسانیت کہ کسی کا فائدہ ہو۔ جی ویسے فیصل آباد، اوہ اپنا پاکستان توں مینوں یاد آیا کہ تسی پاکستان دا بڑا ذکر کر رہے ہو ماشاءاللہ۔ ذکر۔ تے پاکستان دے حوالے نال تسی بڑے فیمس ہو۔ ایہہ جیہڑی دنیا دے تہاڈے اینے لکھاں فین فالو نیں، تہانوں چاہن والے نیں، ایہدا کی ہے؟ ملین شلین؟ فیمس تو کچھ نہیں، بس اللہ تعالیٰ کا کرم نوازی ہے، میرے ماں باپ کی دعائیں ہیں۔ جی۔ فیس بک پہ میرا ایک پیج ہے، میں کوشش کرتی ہوں کہ اس کو لے کے چلوں۔ پہلے چلتا بھی ہے؟ جی، الحمدللہ، میں لائیو آتی رہتی ہوں اس پہ۔ اچھا، اچھا۔ فیملی سے ٹائم نکال کے اس پہ میں چلتی ہوں، دکھاتی ہوں سارا، مطلب ورک کرتی ہوں۔ کیا سارا دکھاتی، مثلاً؟ ورک کرتی ہوں اس پہ۔ اچھا، وہ نہیں، وہ میں پیج پہ ورک، گھر دکھاتی ہو اپنا ڈانس؟ نہیں، کچھ بھی نہیں، بس فینس سے بات کرتی ہوں۔ تو ویسے بھی قسمت بیگ کی وجہ سے بھی لوگ مجھے بہت پیار کرتے ہیں۔ کچھ میری شاید اخلاق کی وجہ سے سب پیار کرتے ہیں، سادگی کی وجہ سے۔ صحت کی وجہ سے بھی کرتے ہیں، ماشاءاللہ۔ تو یہ بھی ہے نا۔ آپ دیکھ لیں کہ پہلے میں ٹک ٹاک بنا لیتی تھی، لیکن اب میں نے ٹک ٹاک بھی وائنڈ اپ کر دیا۔ اب ٹک ٹاک نہیں بنانا، اب آپ نے صرف اپنا ذہن بنانا ہے کہ آپ نے، نہیں، بات تو سنو، پوری بات سنیں پہلے۔ آپ نے ذہن مجھے بہت نیند آ رہی ہے، مجھے دیکھ کے اچھی باتیں اس لیے کہہ رہا ہوں، آپ ذہن بنائیں۔ نیند آ رہی ہے؟ نیند آ رہی، ذہن بنائے گندا۔ سونے کا ذہن بنائیں، محنت کرنے کا ذہن بنائیں۔ جب وہ ذہن بناتی ہوں جب محنت کا ٹائم ہوتا ہے۔ اچھا، محنت ایک ٹائم میں۔ اپنے فینس کے لیے، پیج کے لیے جتنی دیر وہ کہیں میں کھڑا رہ سکتا ہوں، لائیو آ کے بھی کھڑا رہ سکتا ہوں، ان سے یعنی کہ کھڑا ہو کے بھی آپ محنت کرتی ہیں؟ میں بولتا ایسے ہوں نا پیج پہ۔ کھڑا ہو کے ویسے محنت کرنا بڑی بات ہے آپ وہ لڑکیوں کی طرح آپ سے گفتگو کرنا اچھا نہیں لگ رہا، اسی طرح کر لیتے ہیں، اچھا نہیں لگتا ہے۔ میں جیسے بولتا ہوں ویسے بولتے ہیں۔ اوکے، آپ جیسے بھی بول رہے ہیں آپ اچھے لگ رہے ہیں، کیونکہ آپ کے جو الفاظ ہیں وہ ہیں ہی اچھے۔ جی۔ آپ خود اچھی ہیں، تو بات پھر محنت پہ آتی ہے۔ ہاں جی۔ محنت کتنی دیر کا ایک وہ ہے آپ کا؟ میں بتا دیتا ہوں آپ کو کہ میں نے جتنی بھی فیس بک پہ اپنے فینس کے ساتھ محنت کی ہے، تو اپنے فینوں کو ٹائم دیتا رہا ہوں اور نہیں، جیہڑے فین نال تسی اپنے اینے فیناں نال محنت کیتی ہے، اوہ فیناں نال جیہڑی محنت تسی کیتی ہے، یکدم کیتی ہے یا پوز پا پا کے محنت کیتی ہے؟ آہستہ آہستہ ہی، کسی بھی چیز کو آپ آہستہ آہستہ محنت کرتے ہیں تو پھل ملتا ہے نا۔ Okay, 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 okay. یہ پوز پوز کیا ہوتا ہے؟ گندے بیچ میں فیصل آباد کی پوز پوز شروع کر دی۔ I know your Jhadi, but you have a good sense of humor, understand? ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ اچھا، فین فالو۔ ہاں جی، فین۔ ایہہ کنج بنے تہاڈے؟ ایہہ کسے گل نال ای بنے؟ فین بہت زیادہ، تھوڑے سے تو ہیں، صرف 52 لاکھ ہونے والے ہیں۔ 52 لاکھ؟ جی۔ ماشاءاللہ، یعنی کہ 92 لکھ فین آ۔ نہیں، نہیں، 50 اور 2، شاید 52 لاکھ ہونے والے ہیں۔ اچھا، 52 لاکھ۔ ہاں جی، لوگ دیکھتے ہیں، سنتے ہیں، کہتے ہیں، "یار، آپ پاکستان کا نام روشن کر رہی ہیں۔" سب ڈرامہ سٹارز، فلم سٹار اور ٹی وی سٹار سے بھی زیادہ، مطلب، سپر ہٹ آپ کا پیج ہے سوشل میڈیا کے، آپ ٹاپ 1 پہ سٹار ہیں۔ جیہڑے 52 لکھ بندے نیں، فین نیں، اوہناں چ بڈھے کنے، جوان کنے آ اور بچے؟ سب ہیں، اوور آل۔ میری ایک دوست ہے انڈیا سے، گوہر رضوی، تو میری بیسٹ فرینڈ ہے 4 سال سے، میری ایک ہی انڈیا میں دوست ہے۔ تو وہ مجھے بتاتی ہے، وہ کہتی ہے، "اے میڈم، آپ انٹرنیشنل اداکارہ ہو، آل ورلڈ کے لوگ آپ کو سنتے ہیں، دیکھتے ہیں، جانتے ہیں۔" یعنی کہ ہر طرح دے تہاڈے فین نیں۔ تو آپ یہ دیکھیں کہ پاکستان کے نام کو ہم نے اتنا ماشاءاللہ روشن کیا، پاکستان میں ہوں میں، اور انڈیا میں میری اتنی فین فالوئنگ ہے، یہ بڑی بات ہے۔ انڈیا کے لوگ دیکھتے ہیں مجھے، ریسپیکٹ دیتے ہیں، اتنے اچھے کمنٹس کرتے ہیں۔ آپ کی وہ اسٹرگل بھی تو ہے نا، اپنا ٹائم اتنا دیتی ہو۔ بالکل۔ زیادہ آپ ٹائم کس کو دیتی ہو، یعنی کہ جو اولڈ ہیں یا ینگ ہیں؟ میرے لیے سب ایک جیسے ہیں۔ اچھا، یعنی کہ تہانوں فرق کوئی نہیں؟ جی، بالکل۔ نہیں، یعنی کہ تہانوں یہ گلاں غلطی۔ میرے لیے سب ایک جیسے ہیں، یہ جو بھی کہہ رہے ہیں کہنے دو۔ میں آپ سب سے محبت کرتا ہوں، پیار کرتا ہوں، اسی لیے آپ کو ٹائم دیتا ہوں۔ ہاں جی۔ میں کہہ رہیا ہاں، کچھ بندے ہوندے نیں نا میڈم جی، تسی فالو نہیں کر رہے میری گل۔ تسی خود بریک ہو گئے ہو، فیصل آباد وچ ڈرامے ہی اینے کیتے نیں۔ ہاں، بہت کیتے۔ تہاڈی بھین اللہ جنت نصیب کرے، اوہ فیصل آباد توں ہٹ۔ جی، جی۔ فیر تسی اثر کیوں نہیں ہونا؟ تسی آپ بریک ہو نا، اس گل تے آپ پہنچ جاندے خود بخود۔ میں ہور گل کر مجھے تو ایک دن ہوا ابھی آئے کو، مجھے ابھی تو پانی بھی نہیں پیا میں نے صحیح طرح۔ نہیں، جیہڑے پہلے ڈرامے کیتے نیں، اوہ وی تے فیصل آباد چ کیتے۔ مینوں یاد آ، تسی نشاط تھیٹر چ ویسے ہی آندے ہوندے سی۔ ہاں، قسمت آباد کے ساتھ۔ میں آتا تھا قسمت آباد کے ساتھ، لیکن یہ ابھی تھیٹر جب اوپن ہوئے ہیں تو میں نے سب سے پہلے، ڈراموں کے آفر کافی جگہ سے تھی، سب سے پہلے میں نے فیصل آباد میں اوکے کر دیا۔ اچھا۔ کیونکہ یہاں میری بہن نے کام کیا، یہاں میرے سارے اپنے ہیں، میں نے سوچا یہیں پہ کروں گا۔ پہلا ڈرامہ یہاں کیا۔ ہن تسی کم کر رہے ہو ایتھے؟ ہاں جی، ادھر ہی کر رہا ہوں۔ جے تسی کم کر رہے ہو؟ کر رہا ہوں۔ تہانوں اس کم کرن دے نال یعنی کہ خوشی؟ بہت مزہ آ رہا ہے۔ مزہ آ رہا ہے؟ ہاں جی، بہت اچھا لگ رہا ہے۔ بہت مزہ آ رہا ہے۔ سکون ہے، سکون تو ابھی نہیں ہے، ابھی دو دو شو ہیں، بھاگ دوڑ لگی ہے۔ یہ ابھی میک اپ سے سانس بھی نہیں لینے دیا تو انٹرویو کر رہے ہیں۔ تسی ایہہ گل ہے میری صحیح کہی کہ سکون دا مطلب کہ پتہ یار ہن میں سکون چ، میں سکھ چ، میں فیصل آباد آں۔ ہاں، سکون ہو گیا ہے۔ میری بہن کی یادیں ہیں یہاں پہ، اور دکھی بھی ہوتا ہوں راستے میں، بہت ساری یادیں میری بہن کی، ہم اکٹھے آتے جاتے تھے۔ دکھی کنج ہوندے ہو کہ پیسے نہیں ملدے؟ اور نہیں، بس قسمت بیگ کی یاد آ جاتی ہے، بس ایسے، بس وہ ٹاپک کو نہیں چھیڑتے، چھوڑ۔ ہاں، صحیح بات۔ مگر تسی دکھی ہو نہیں سکدے۔ ہاں، بالکل۔ کیوں بھلا؟ کیوں جی؟ کہ تسی آپ خوش اخلاق ہو، تسی ناں ہی نہیں کردے کسے نوں۔ ہاں، جے کسے نوں روٹی کہیا، تسی اوہ وی مکا تی۔ جے تہانوں کسے نے کہیا مینوں پیسے دیو، تسی اوہ وی دے تے۔ مینوں اینا پتہ ہے کہ جنا تسی غریباں نوں دیندے ہو، کوئی وی نہیں دیندا۔ جی، بس اللہ توفیق سب کو دے۔ ہاں، نہیں، نہیں، توفیق ہاں سب کو دے، صدقہ، خیرات، زکوٰۃ، فیور کرنے کی۔ جی، جی، بالکل۔ میں ایہہ گل کر رہیا تے تسی کنوں، یعنی کہ فیصل آباد چ کنے کو غریباں نوں دتی؟ جو ضرورت مند ہوتا ہے، جو کہتا ہے، جتنی حسب توفیق کر دیتے ہیں۔ تے اوہ دین چ تہانوں مزہ تے آندا ہوئے گا؟ جی، بالکل۔ تے کیونکہ جدوں تسی اگلے دا کم جو کر دینا، اوہدے کم آ جانا، تے ہن کنا سکون ہویا کہ لے وی چلو میری وجہ توں کسے دا کم اچھا ہو گیا۔ ہاں جی، یہ جو کہہ رہے ہیں نا، سمجھ رہے ہیں نا آپ؟ نہیں، نہیں، فیور، سچی مچی میں بات کر رہا ہوں۔ تیری گنجی پہ، تیری گنجی پہ۔ اللہ کی قسم، میں صحیح کہہ رہا کہ تسی جو کسے غریب نوں دیندے ہو گے، اللہ وی 500 روپیہ، تہانوں مزہ نہیں آندا ہوئے گا جدوں اپنے گھر سکون نال روٹی کھاندا ہوئے گا؟ ہاں۔ تے کی، ایہہ گل میں کر رہیا سارا جی۔ ہور دسو۔ میں ابھی چپ ہو جاتا ہوں، یہ بول رہے۔ نہیں، ایہہ اپنا چلو ادھر آنے ڈانس ول۔ تے تسی ڈانس جیہڑا کردے ہو، اج وی تسی بڑا اچھا شو کیتا ہے۔ پبلک دی چیخ و پکار، کلیپنگ، یہ وہ، لو you, love you hand, یہ وہ سارا سسٹم چل رہا تھا۔ یہ ڈانس آپ نے کہاں سے سیکھا؟ یہ پنجابی ہے بیسک؟ ہاں جی، پنجابی ہے بالکل۔ ہمارا کلچر یہ ہے، ہم ٹیوٹر کون تہاڈے؟ ڈیمانڈ تھیٹر کی یہ ہے۔ ٹیوٹر؟ ٹویٹر، ٹیچر بھی۔ اور دیکھیں، جو اپنا فن کسی کو دے، وہ استاد جو ہیں، ویسے تو اس ٹائم بیسک جو مجھے سکھا رہے ہیں ارش استاد اشرف شیرازی صاحب، اللہ انہیں جنتوں میں گھر دے۔ آمین۔ ان کے اسٹوڈنٹ ارشد شیرازی جو ہے مجھے یہ کوریوگرافر ہیں، وہ مجھے کام سکھاتے ہیں۔ اس کے علاوہ یہ جو میرے ساتھ بیٹھا ہے، یہ بھی بہت اچھا کوریوگرافر ہے، بہت اچھا، اتنا اچھا کام کرواتا ہے۔ اس نے مجھے بیلے میوزک کروایا ہوا ہے، ابھی بھی میرے پاس ریکارڈ ہے، لیکن وہ بیلے میوزک کرنے کی ابھی اجازت نہیں ہے، کیونکہ وہ انڈین میوزک ہے اور اس میں نا ہمارے کلچر میں اسٹیج پہ انڈین سانگز وغیرہ بند ہے۔ تو کبھی موقع ہوا، چانس ہوا، تو اس کا تیار کروایا ہوا گانا بھی آپ کو دکھاؤں گا۔ اور باقی جو میرے استاد ارشد شیرازی ہیں، ان کے سانگز تو آپ دیکھتے ہیں، یہ میں بڑے بڑے سپر ہٹ میرے سانگز ہیں، آپ نے دیکھے ہوں گے۔ ستارہ بیگ آل سانگز لکھیں، سب آ جائیں گے۔ نہیں، کدی تسی ڈانس کردے تہانوں لگا ہووے کہ تسی یعنی کہ اگے چلے ہو، ہاں، نکلن لگے ہو؟ کیا مطلب؟ میں نے آ کے وٹے پانے؟ نہیں، نہیں، ٹھیک ہے۔ پیر، اوہ کی کہندے پنجابی چ، پیر مچڑ جاندا نا۔ نہیں، نہیں، بالکل نہیں مچڑتا، میں بالکل ٹھیک ہوں، میں سیدھی ایسے آکڑی رہتی ہوں۔ اج تہاڈی طبیعت خود جولی ہوئی ہے۔ ہاں، جولی ہوئی ہے، ہاں جی۔ ایہدی ریزن کی ہے، تسی بڑا خوش ہو؟ جب میں ہنستی ہوں نا، جب میں خوش رہتی ہوں۔ خوشی یہ ہے کہ آج ہمارے شو پیک تھے، سارے میرے اپنے ہیں۔ 2 سال بعد تسی فیصل آباد آئے ہو تے ظاہری بات پبلک نے تے آنا ہی سیگا پھر۔ جب میں آپ سب کے گلے سے لگتا ہوں، پیار سے آپ مجھے پیار دیتے ہیں کہ یار ستارہ قسمت لگتا آئی ہے، تو بڑا دل بڑا ہو جاتا ہے ایک دم، ایسے لگتا ہے یہ سارے میرے گھر والے ہیں۔ تو خوشی سے کام کرتا ہوں، کوئی لڑائی جھگڑا نہیں، کوئی منافقت نہیں، کام انٹری آگے کراؤ، پیچھے کراؤ، سانگ اوپر نیچے ہو، میرا اپنا ڈرامہ ہے، رانا شانی۔ وہ آگے بھی، گانے آگے پیچھے، انٹری آگے پیچھے ہو، مینج کر لیتا ہوں، مینج کر لیتا ہوں۔ اوکے، اوکے، ایسا کہیں نا آپ مجھے، آپ کنفیوز کر رہی ہو۔ کیا؟ کہ یہ آگے پیچھے، میں خود حیران ہوں کہ یہ فرینڈز ہو جاتا ہے نا، کبھی کوئی ایکٹر لیٹ ہو جاتی ہے، اس سے پہلے لڑکیاں آکڑ جاتی ہیں، نہیں، نہیں، میں نے نہیں کرنی، وہ آئے گی تو کرے گی، میں اس کے نیچے کیوں؟ ہمیں ڈائریکٹر، پروڈیوسر کہہ دے، سارا مینج کر لیں تو کوئی بات نہیں، کر لیتے ہیں، کیا فرق پڑتا ہے؟ انٹری آگے ہو یا پیچھے ہو، رہنا تو میں نے ستارہ بیگ ہی ہے نا، آپ کی ستارہ ہے نا۔ ہاں جی۔ جی ستارہ جی، ماشاءاللہ تسی بڑے فیمس ہو، بڑے اچھے آرٹسٹ ہو، بڑے اچھے انسان ہو، تہانوں ہر بندہ ہی لائک کردا ہے، مگر یعنی کہ شوبز دے حوالے نال تے جیہڑے فین فالو تے کردے ہی کردے نیں، گلیاں محلیاں دے وچ وی یقین کرو تہاڈی ڈسکس ہوندی ہے، باہر نکلدے آں، بڈھے بندے کی، جوان کی، بچے کی، ہر بندہ ہی کہہ رہیا ہوندا کہ یار کوئی یوٹیوب تے فیملیز بہت ساری مجھے دیکھتی ہیں، الحمدللہ، کافی جو ہاؤس وائف ہیں وہ مجھے دیکھتی ہیں۔ ستارہ بیگ، ستارہ بیگ ہوئی ہے۔ تے میں پچھنا چاہ رہیا واں، تہانوں بڈھے بندے، بڈھیاں، بچے، بچیاں، سارے تہانوں دیکھدے نیں، پسند کردے نیں، لائک کردے نیں۔ اور میں پچھنا چاہ رہیا، اک ہے تے گل، مگر میں پچھدا ہاں، جیہڑی شی میل، اوہناں نوں کدی تہانوں؟ شی میل بہت، قصور کی نگینہ جان میری فین ہے، وہ کل بھی مجھے فون کر رہی تھی۔ اس کے سارے جتنے بھی چیلے ہیں، ان کے ساتھی ہیں جتنے بھی، سب مجھے محبت کرتے ہیں، جھولیاں اٹھا اٹھا کے میرے لیے دعائیں کرتے ہیں۔ یہ شی میلوں کی اتنی دعائیں مجھے لگی ہیں، کہتے ہیں، میڈم تمہیں اللہ نے عرشوں فرشوں کے بھاگ لگانے ہیں، اتنی دعائیں کرتے ہیں میرے لیے۔ حالانکہ بلیو کریں کہ کوئی بھی ایسی کبھی بات نہیں ہوئی، کہ اتنا ملاقات نہیں ہوئی، لیکن فونوں پہ شی میل اتنی دعائیں دیتے ہیں، ڈھیر دعائیں دیتے ہیں۔ ہاں جی۔ اتنی دعائیں دیتے ہیں؟ ہاں جی، اتنی دعائیں دیتے ہیں۔ اور ہاؤس وائفز مجھے ملنے کے اکثر DHA کہیں پہ لاہور میں کھانا کھانے جاؤں، یقین کریں بڑی بڑی گاڑیوں سے عورتیں اتر کے آ جاتی ہیں کہ ستارہ جی آپ کے ساتھ ٹک ٹاک بنا لیں، پکچر بنا لیں، تو کبھی بھی نہیں روکا۔ جس حال میں بھی ہوں، میں نے کہا جی بسم اللہ، آ جائیں۔ اچھا، بڑی بات ہے جی، آپ تو پھر لکی ہیں۔ بالکل عاجزی کے ساتھ، کبھی بھی نہیں۔ آپ تو نہیں کسی کے ساتھ جیلسی، مجھے لگتا ہوگا کہ جیسا آپ کے اخلاق ہے، آپ کے ساتھ بھی کوئی ایسا ہے، کوئی لڑکا، کوئی لڑکی، یا کوئی کسی کے ساتھ آپ کی لڑائی جھگڑا ہوا ہو؟ نہیں، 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 نہیں۔ شوبز میں لڑکی لڑکا، شوبز کے جتنے بھی بڑے سٹار ہیں، سٹارز تو ماشاءاللہ ابھی نامور ہی ہیں سب۔ یس، یس، یس۔ وہ تو جانتے ہی ہیں قسمت کی وجہ سے، قسمت آپی کی وجہ سے، اللہ تعالیٰ انہیں جنتوں میں گھر دے۔ جی، جی۔ ان میں سے بڑی سٹاروں میں سے جتنی بھی بڑی سٹارز تو کبھی بھی وہ یہ نہیں ایسا کرتی۔ جو سٹار ہوتی ہے وہ کبھی بھی چھوٹے کام نہیں کرتی۔ تو باقی جونیئر لڑکیاں جتنی بھی ہیں، مجھ سے جتنی بھی جونیئر ہیں، وہ بھی محبت کرتی ہیں، آپی آپی کرتی ہیں، ستارہ جی، ستارہ جی کرتی ہیں۔ کبھی بھی گرلز میں کچھ نہیں ہوا۔ ہاں، وہ اگر اکثر شی میل وغیرہ ہوتے ہیں ڈراموں میں، تو کچھ شی میل ہمارے ہیں ایسے جو ڈرامہ کرتے ہیں، سپر ڈپر شو دیتے ہیں، جس طرح ہماری مہک ملک ہے۔ میں ایک بات آپ کو بتاؤں، مجھے نا بہت خوشی ہوتی ہے یہ مہک ملک کو دیکھ کے، یہ ریمل علی شاہ کو دیکھ کے، چاہت بلوچ ہو گئی، مطلب اس طرح کے لوگ سنتی ہوں نا۔ ایک اور آتی ہے ہماری انمول نور ہو گئی، ڈولی ہو گئی، دیدار جی ہو گئی، یہ سب لوگ جب، یہ مجھے خوشی اس بات کی ہوتی ہے جب ان کی اتنی فین فالوئنگ، یہ ذوالقرنین، حیدرآبادی علی، اس طرح کے مطلب کچھ نام فیمس ہیں۔ تو مجھے بہت خوشی ہوتی ہے، وہ اس بات سے ہوتی ہے کہ وہ سب پاکستانی اور اتنے اتنے فالوورز لے کے بیٹھے ہیں، اپنا ٹیلنٹ دکھا رہے ہیں کہ ہمارے ملک میں یہ مطلب نام ملک کا روشن ہو رہا ہے نا۔ یس، یس، یس۔ اپنے اپنے مائنڈ کی بات ہے، لیکن مجھے اس بات کی خوشی ہوتی ہے کہ یار ان کے اتنے، کوئی جیلس پن نہیں کہ یار مجھ سے بڑھ گئے ہیں، اتنے بڑھ گئے ہیں۔ میں کہتی ہوں ان کی محنت ہے، اچھی بات ہے، کر رہے ہیں۔ میں اپنے ایک سائیڈ پہ ہوں، میں اپنے پیج پہ لگی ہوئی ہوں۔ یعنی کہ بیسکلی آپ کا لڑائی جھگڑا کسی کے ساتھ نہیں؟ میری بس ایک دل میں بات ہے بس۔ کیوں آپ ایموشنل ہو رہی ہیں؟ نہیں، میں ایموشنل نہیں ہو رہا، میں بالکل نہیں ہوتا۔ میں کہہ رہا ہوں کہ کیونکہ ایموشنل وہ ہوتے ہیں جن میں کوئی جذبہ نہ ہو کام کرنے کا، جو ہمت نہیں رکھتے۔ یس، یس۔ میں ایموشنل کبھی بھی نہیں ہوتا، یہ میرے فینس جانتے ہیں۔ میں وہی کہہ رہا ہوں کہ یہ آپ کی پرائیویسی ہے نا، جو آپ یہ شیئر کر رہے ہیں۔ میں پرائیویسی کیا، میں ویسے اپنے اندر کی بات کر رہا ہوں۔ ابھی شی میلو سے ذکر ہو رہا تھا کہ مطلب 110% جو ہے نا میرے فینس شی میل ہیں، کہہ لیں آپ۔ اچھا۔ میں ریگولر ڈرامے کر رہا تھا پنجاب میں، تو وہاں پہ انٹری میوزک میرا چلتا تھا، سوہنیا دودھ پیتے نیں۔ لے، ایہہ والا۔ نہیں، سوہنیا۔ سوہنیا دودھ پیتے نیں کچے۔ اچھا۔ ہاں، وہ میرا یہی میوزک چل رہا تھا۔ ریگولر ڈرامے کر رہا تھا نا گوجرانوالہ۔ تو جو گوجرانوالے کے دیکھنے والے، انہیں پتہ چل ہی جائے گا۔ پنجاب تھیٹر میں میں کر رہا تھا سردیوں میں۔ اور میں نے نا اندر ایسے کر کے بغیر میوزک کے پاؤں رکھا تو آپ بلیو کریں کہ کلیپ بارش کی طرح ہوئی، چھت پہ کلیپ لگی۔ تو اللہ تعالیٰ نے عزت دی۔ ماشاءاللہ۔ بغیر میوزک کے عزت دی۔ دیکھیں، لوگ پیار کرتے ہیں، قسمت آپی کی وجہ سے کہہ لیں، میرے اخلاق کی وجہ سے کہہ لیں۔ جو کلیپیں چھت پہ لگی رہیں، وہ اتاری یا لگی رہی؟ نہیں، وہ بجتی ہی نہیں۔ واہ، واہ، واہ۔ وہ جمعرات کے شو تک بجی، میں نے انٹری میوزک نہیں کیا اس ویک میں۔ اچھا، وہ سارا ویسے ہی۔ آپ کو مزہ نہیں آیا اپنی اسٹار کا؟ آپ کو تو لڈیاں ڈالنی چاہیے۔ اور سچی بات یہ میں کہنے لگا ہوں کہ یہ بڑی بات ہے کہ آپ نے انٹری میوزک کے بغیر انٹری کی، نہیں تو فیمیل جو ہماری آرٹسٹ ہیں وہ نہیں کرتی نا۔ بالکل کی ہے۔ اور ہمارا میں ایسا ہوا ہے، کبھی ڈرامہ نہیں بھی کر رہے، کوئی ایک آدھی لڑکی شارٹ ہے، میں ویسے ہی اگر گئی ہوں کسی کو ملنے، استاد یار ایک لڑکی نہیں پہنچی، جلدی کریں، جلدی کریں، انٹری کر دے، تیل لگا ہوا، جا کے برقعے میں بھی انٹری کر کے ان کے ساتھ گزار کے آ گئے۔ واہ۔ کوئی بات نہیں، کیا بنے۔ اور بغیر برقعے میں بھی گئے ہیں تو کلیپ ہوئی ہے ہال میں، فلیکس بھی نہیں لگی۔ اور برقعے میں گئے ہیں، اچھا۔ بغیر برقعے۔ میں کہیا کدھر نوں گل جاندی اے آہستہ آہستہ۔ ایہہ بات اج ہتھ نیچے، اوہ لائٹاں خراب ہوئی دیاں۔ ہتھ تھلے۔ اچھا جی، بغیر۔ ادھر میری اکھاں بند ہوئی جا رہی ہیں تے اب میری آنکھیں بند ہوئی جا رہی ہیں تو ایسے لوگ سمجھتے ہیں کہ یہ نا سوٹے لگا کے بیٹھی ہے، چرس پیتی۔ نہیں، نہیں، ویسے اور ہمارے سامنے تو آپ نے انگلی بھی نہیں لگائی۔ ہمارے سامنے کیا، ویسے بھی نہیں لگائی۔ نعوذ باللہ، استغفر اللہ۔ انا للہ۔ کبھی کسی نشے کو ہاتھ نہیں لگایا۔ اللہ تعالیٰ بچا کے رکھے۔ ماشاءاللہ، جب سے عمرہ کیا، بالکل روح چینج ہو گئی، اپنے آپ کو بالکل سمپل سادگی میں رکھتے ہیں، بالکل اچھے طریقے سے۔ تو بس نماز پڑھتے ہیں جتنی پڑھی جاتی ہے، پوری ریگولر نہیں پڑھی جاتی۔ تسی اللہ توبہ کردے، دعا کرو پاکستان واسطے، جیہڑی مہنگائی ہوئی آ، غریب عوام، یہ اوہدے واسطے وی ذرا کنٹرول۔ مہنگائی تو مہنگائی چھوڑ دو، ابھی پٹرول ڈلواتے ہیں تو الگ پتہ جاتا ہے۔ تسی تیل پواندے؟ ہاں، ڈلاتے ہیں، اور کیا، ہم ڈلانے کے بغیر ہی آ جاتی ہے گاڑی میں، آتے نہیں ہے، فیصل آباد جاتے نہیں لوگ۔ بیسک ایکچوئل آپ ہی تو ڈلواتے ہیں۔ ہاں جی۔ وجہ کہ آپ نے بار بار کبھی لاہور، کبھی گوجرانوالہ، کبھی کہیں، کبھی کہیں آنا جاتا ہے، وہ پٹرول پھر کمزوری ہے گاڑی کی۔ پٹرول ڈلواتے ہیں ہم۔ پٹرول ڈلوانا ہے تو گاڑی چلنی ہے۔ ہاں جی۔ کتنے کا ڈلواتے ہو؟ اب یہاں سے فیصل آباد لاہور آنا ہے، 5000 کا ڈلواتے ہیں، جاتی دفعہ 5000 کا، آتی مرتبہ روز آنا جانا کرتے ہیں۔ اب ڈلوانے کے 5000 روپے لگتے ہیں پٹرول کے؟ ہاں جی۔ Good, good. اسی تے مان لا 70 دا پوائی دا وا۔ اگلے چون جی موٹر سائیکل موندھی کیتی ہوندی۔ یہ 70 میں ڈلوا۔ یہ بات۔ اچھا، اچھا۔ Petrol, petrol. ہتھ نیچے، لائٹ خراب ہو جائے گی۔ ہتھ نیچے۔ فوکس کیمرے میں رکھنا ہے۔ 70 کا ڈلواتا یہ۔ پٹرول۔ پٹرول ہے۔ تو میں پوری تو بات کرنے دو نا۔ تسی کی پواندے ہو، ڈیزل یا پٹرول؟ یہ 70 کا، یہ جو ہے نا، یہ بڑا تیز ہے۔ یہ نا 70وں کا ڈلاتا ہے۔ اور نا مجھے خراب کر رہا ہے آپ لوگوں کے سامنے۔ مجھے یہ خراب کر رہا ہے۔ میں جو اپنی گاڑی میں ٹینکی میں ڈلواتی ہوں نا، وہ میں 2500 کا ڈلاتی ہوں۔ کون سی ٹینکی؟ میں گاڑی کی ٹینکی۔ گاڑی کی کون سی؟ کون سی گاڑی ہے آپ کے پاس؟ اب میری گاڑی ہے میرے پاس، دیکھو میرے پاس سیوک گاڑی ہے، ساروں کو پتہ ہے۔ یہی پوچھ رہا ہوں۔ یہ مجھے خراب کر رہا ہے آپ لوگوں کے سامنے۔ اس کی باتوں پہ نہ جائیو، اس کی باتوں پہ نہ جائیو، مجھے خراب کر رہا ہے۔ نہیں، اوہ جیہڑا 5000 دا تسی پٹرول پواندے ہو، ڈلواندے ہو اردو دے وچ، ہاں، تے اوہ جیہڑی جدوں نوزل چوں جاندا ہے پٹرول، تسی دیکھدے ہو؟ پٹرول انج گڑ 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 جاندا ہے۔ ابے ڈلواتے ہوئے کون دیکھتا ہے؟ نہیں۔ پٹرول ڈلواتے، میں تو گاڑی چلا رہی ہوتی ہوں۔ اوکے۔ ہاں۔ اوکے، نہیں، نہیں، اج کل ہوندا نا کہ پٹرول وی گھٹ پا دیندے نیں لوک، اس وجہ توں میں کہہ رہیا دیکھدے ہو نا تسی۔ تجھے نا میں تجھے بعد میں دیکھ لوں گی۔ ابھی تو انٹرویو کر لے۔ نہیں، مگر وہ پٹرول کی بات میں کر رہا ہوں۔ تے پاکستان دے حوالے نال کوئی گل ایسی کرو تاکہ فیر تہانوں اسی کہیے۔ یا اتنی کر رہا آگے تو ہور وی کر لے۔ نہیں، اسی تہاڈے ایڈی اچھی گفتگو کر رہے سی کہ سارہ بیگ ہی میسج اچھا کنوے کرے پاکستان دے حوالے نال۔ فیر تسی جنی جلدی سونا وا، اونی جلدی اچھی گل کرو تے سو جاؤ۔ نہیں تے فیر بیٹھے ہی ہو، فیر بندے تہانوں پتہ پچھے کنے پئے، اوہناں دے we interview کرنے۔ چل پچھ لے جو۔ نہیں پچھنا، تسی دسو پاکستان دے حوالے نال کی کہنا چاہ رہے ہو؟ مہنگائی، خوشحالی، اللہ پاک دا کرم، رحم، فضل اس ملک تے۔ اب بول رہی ہوں نا، تو ہی پوچھی جا نا، تو بول تو رہا ہے، اب پوچھی جا، میں بتائی جاتی ہوں۔ میں کرکٹ ولوں کہنا چاہ رہیا سی کہ پاکستان دا نام روشن ہو رہیا۔ ہائے، کرکٹ کا نام نہیں۔ میں تو پاگل ہو گئی، تین میچ ایسے جیتے پاکستان نے، من خوش ہو گیا۔ صحیح بات۔ ہاں۔ یہ کہ ورلڈ کپ وی انشاءاللہ ساڈا ہی۔ ایہہ 2020 دا جیہڑے کہندے سی نا کہ کدی پاکستان میچ نہیں۔ پہلے نہ بول رہے، تو نظر لگائے گا۔ نہیں، نہیں، انشاءاللہ جدوں کہہ دئیے تاں مطلب فیر نہیں نظر لگدی۔ ہاں، ماشاءاللہ، انشاءاللہ تعالیٰ بھی کہتے ہیں۔ انشاءاللہ تعالیٰ۔ ایہہ ریکارڈ کہندے سی کہ پاکستان نہیں توڑ سکدا۔ تے پاکستان نے پہلے میچ بڑا بول نہ بول، کسی کی نظروں میں آ جائیں، نہ بول، چپ کر جا۔ ہن کپ چاہیدا وا تہانوں یا نہیں؟ تو کپ تو ہمارا ہی ہے، چپ کر جا، تجھے کہہ رہی ہوں، سب کے سامنے کہی۔ ہن اچھا جیہا سچی مچی نال میں چاہ رہیا کہ ایتھے اسی تہانوں سون دا موقع دئیے۔ اسی وی اپنے کماں چ مصروف، اگے جا کے ہوراں دے we interview کرنے نیں۔ کوئی اچھا جیہا پیارا جیہا کوئی شعر سناؤ۔ اینڈ پہ تو نے اچھی بات کی ہے، قسم سے من خوش ہو گیا۔ یہ جو تو مجھے سونے دے رہا ہے۔ چلو دسو فیر، کوئی شعر سناؤ اچھا جیہا۔ شعر تو کون سا سننا چاہتا ہے؟ کوئی سنا دے۔ تو کہتا فیصل آباد کا سناؤ، میں فیصل آباد کے، میں تو لاہور کی، میں تجھے فیصل آباد کا کیسے سناؤں؟ لاہور والا ہی سنا دے۔ لاہور والا کس قسم کا سننا چاہ رہا ہے، وہ بول دے نا۔ اچھے والا، خوبصورت۔ تو منہ سے تھوڑا بول تو دے۔ خوبصورتی والا۔ کیا؟ یعنی کہ جیسے آپ کے پیارے ہونٹ ہیں، نوز ہے، آئیز ہے، فیس ہے، نیچر ہے، آپ کا اخلاق ہے، اس وجہ سے۔ جی سارہ جی، ویسے تسی ایڈا اچھا بول رہے ہو، مینوں تے انڈین ایکسنٹ نظر آ رہیا اے، ایہہ بڑی تہانوں عبور حاصل اے، ایہدی وجہ کی؟ اوئے، میری دوست ہے نا، وہ مجھے بڑا پیار کرتی ہے۔ اچھا، انڈیا۔ ہاں، تجھے اس سے کیا لینا دینا؟ تو کیوں پوچھ رہا ہے؟ نہیں، میں تہاڈی اوہ ٹیمپو، تسی بڑا اچھا۔ نہیں، تو اس کے بارے میں کیوں پوچھ رہا ہے ابھی؟ تم نے اس کو کیا کرنا کیا ہے تم نے اس کو بھی؟ تو مجھ سے بات کرنا، میرا انٹرویو لے لے۔ ہاں، کیا بات۔ نہیں، صحیح۔ کیا کہنا کیا چاہ رہا تو؟ تسی سمجھ لو۔ ہاں، میں سمجھ رہی ہوں، تو مجھ سے شعر سنو اور مجھے سونے دے۔ نہیں، سونا کیوں نا تسی؟ ویسے نا تیری آنکھیں بڑی مست لگ رہی مجھے۔ چلو شعر سناؤ، اس گل تے آؤ جی۔ سٹارٹ ساؤنڈ کیمرہ، ایکشن۔ تجھ پہ ہی سنا دوں؟ سناؤ۔ اس سے کہہ دو کہ اب یہ کسی اور سے پیار کا نہ سوچے۔ ہاں۔ اس سے کہہ دو کہ اب یہ کسی اور سے پیار کا نہ سوچے، ایک ستارہ ہی کافی ہے اسے عمر بھر چاہنے کے لیے۔ ارے، کیا کہنے سارہ جی، ماشاءاللہ جی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، اتنا شوخا نہ ہو اب تو۔ آپ نے ٹائم دیا، آپ نے بڑی اچھی ایکٹنگ کی۔ ہاں، ایکٹنگ کی کیا، بس شغل میغل چل رہا ہے ویسے ہی۔ تو فرینڈز ہیں، پیار کرتے ہیں سب۔ جی۔ اور اس چینل کے لیے ریپیٹ the again please, زی ڈرامہ فیصل آباد۔ اچھا۔ جی۔ ٹھیک ہے، یہ جس چینل پہ ہم انٹرویو کر رہے ہیں، زی چینل، زی ڈرامہ۔ زی ڈرامہ FSD۔ یس۔ اس چینل کا بہت بہت شکریہ، اتنی ساری گفتگو کرنے کا ٹائم دیا اور آپ ہمارے لیے آئے، بہت بہت شکریہ، آپ کی شکر گزار ہوں۔ اور جو فینس فرینڈز دیکھ رہے ہیں، کسی بات کا اگر کسی کو برا لگا ہو، دل آزاری ہوئی ہو، تو I am sorry. صرف انٹرٹینمنٹ کے لیے، آپ سب کی خوشی کے لیے یہ سب چل رہا ہے۔ اور خوش رہیں، آباد رہیں، اس چینل کو سبسکرائب کرتے رہیں، لائک دیتے رہیں، دوستوں میں شیئر کرتے رہیں۔ اور نیکسٹ پھر جب بھی فیصل آباد ڈرامہ ہوگا یا جب بھی موقع ہوگا، پھر نئے انٹرویو کے ساتھ، چینج کے ساتھ آپ کے پاس حاضر ہوں گے۔ اللہ حافظ۔ اللہ حافظ، لو you.